دار بنا وارث دا ظہور ہوئے اپنی ذات دے صدقے بارہویں ہادی دا ظہور ہوئے ہر عزادار کو سرکار دی زیارت مشرف فرما اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد یا قائم آل محمد ذکر پاک دی قبولیت واسطے بآواز بلند صلوات پڑھ اپنے اپنے بچیاں دے بہترین مستقبل واسطے بآواز بلند صلوات مرحومین دی بلندی درجات واسطے خندہ پیشانی نال درود تلاوت فرما آباد رہو سلامت رہو وعدہ وفا ہو گیا حکم دی تعمیل بندہ حاضر خدمت الحمدللہ خوش نصیبی ہے جو مولا علی دے نوکران دی زیارت ہے ڈھیر ساری دعاواں نال نوکری دی ابتدا کرنا چاہوں کہ مولا کائنات ساری زندگی وارث وارث ساڑھے وارث قبر کرسی لگنی ہے ساڑھے وارثاں دی بے شک لگنی انسان تا ایسا بن کے وجہ نا ماں وارث دے متھے لگن جو گت بندہ ہو گئے بولو واجب عمل کیا ہے مومن مولا علی علیہ السلام دے منن والے کو سرکار دے نقش قدم تے انہاں دی سیرت تے چلن والے کیسا ہونا چاہیے ایسا ہونا چاہیے جو قبرچ مولا علی علیہ السلام فرماون تو میرا ایسا مومن ہے تو کچھ نہیں جیونا چاہیے اللہ حد کہیں کمینے دے محتاج نہ کر واجب عمل کیا ہے نوکری ڈیوٹی کیا ہے 75 سال پرانا قصیدہ کیونکہ حکم ہے میرے بھرامت بزرگاں دا وہ حکم پہ پورا کریں فرض عمل دسنا چاہنا جو انسان مکمل کی میں ہو سی کیڑے عمل نال انسان آکے مکمل ہو سی وہ کیڑا واجب عمل ہے اگر توری طبیعت ہوئے تو 75 سال پرانا قصیدہ عقیدہ ہوندہ ہے انہاں لوگاں دا عقیدہ دساں جڑے قبریں ٹر گئے جنہاں دیاں ذاکریاں تے موراہن انہاں لوگاں دا عقیدہ دسنا چاہنا جو انہاں دا عقیدہ کیا ہے اجازت ہے سی سارے ہیں بزرگاں بھائیاں دی اجازت ہے سی قصیدہ پڑھا آباد اے فرد ساڈا اساں زندگی بھر صدا ورد نام علی دا کرے جیو آباد رہو مولا تو کو سلامت رکھ عرض کر رہا اے فرض ساڈا اساں زندگی بھر صدا ورد نام علی دا کرے تو اے فرض ساڈا اساں زندگی بھر صدا ورد نام علی دا کرے تو اے فرض ساڈا اساں زندگی بھر
نبی علیہ الصلوۃ والسلام. آباد رہو. اچھا صحیح اچھا سارے نہ دل شیر دوبارہ پڑھا. پچھلے صاحبان تھوڑا دل بھی ہے. جیتے رہو. اے ہے فرض سادہ اسا زندگی صدا مرد نامے علی دا کرے تو. اے فرض سادہ اسا زندگی صدا مرد نامے علی دا کرے تو. جتھا میں نظر سے مخالف علی دا بلا خوف ہوتے تبرہ کرے تو. آباد رہو. ہکو شیر سنامنے تے اوے سنامنے جی میں تسا سنن دے موڈ وچ بیٹھے. اکل تڑی کو لگ گئے جیڑا ہن تے کو سمجھاوے کیڑا. بزرگاں دا کلام ہے تے ڈھیر سارے میرے سامنے میرے بزرگ بیٹھے. ایک گلی اچ علی دا نوکر تے دشمن علی کٹھے ہو گئے. اس آکھیا علی چھوڑ. علی دا نوکر مسکرا کے آدھے تے جاہل دے آکھن تے قرآن پڑھنا بند کر رہے ماں. علی نہیں چھوڑ سکتا. یاد ہے کیا فرق ہے ساڑھے چ نوز باللہ تینہ چ کوئی فرق نہیں. نوز باللہ نبی نوز باللہ ساڑھی کار ہے. اس دور دے وچ بھی جاہل لوگ ہیں. ہزارہ تے درجنہ کروڑوں دے حساب تے ہیں جڑے آدن صرف وائی گھن کیا منج کیا کمال ہے یہ ہے وہ ہے ساری کار ہے. نوز باللہ بزرگاں 75 سال پہلے بھائی جان یہ گل کوئی آج دی نہیں. یہ پرانی گل ہے. اصلاح حسین دے ذاکراں حسین دے نوکراں اس حسین دے ممبر تو لوگاں دی کیتی ہے اور اس ممبر تو لوگاں حقائق ڈسن. باقی کہیں جا تو نہیں ملے. پریشان تو نہیں ہو گئے. 1400 سال ہو گئے اس مولا حسین دے پاک ممبر تو حق پہ لب دے لوگوں کو. حسین دے نوکر پہ دین اس ویلے علی دے نوکر اس جاہل دے پاسے دیکھ کے پیا دین اکل تڑی کو لگ گئے جیڑا ہن تے کو سمجھاوے کیڑا. اس دے پاسے دیکھ کے پیا دین نبی تے جیا ہے اکل ختم تھی وی جیڑی تے کو مار دے آخری لائنج او دوا میں ڈسنی ہے کیڑی ہے ذرا میرے پاس دکھائے. نبی تیجیا ہے اکل ختم تیوی جڑی تے کو مار دے دوا تھا ڈکو دے. اے تو ہم سر سڈاوے ایوے مصطفیٰ دا تا پھر یاد رکھ لے ملنگاں دے انشاءاللہ مرمت کرے سی. اللہ حد شاہ نجف دے روزے ناب میں مولا حسین دے زوار ہو. بھیڑ دی قبر تے قیدی آیا وسطہ رہے اللہ بھاؤں میں دور دور تو مومن آئے بیٹھن
ٹائم نال مجلس ختم ہو ونجے پردے چ میری مرشدزادیاں میری دھیاں میری دور دور دے سفر کر کے مجلس ٹائم نال مجلس ختم ہوئے درجات بلند ہوئے بزرگن دے لفظ او فرمیندے ہیں ہر کوئی اپنے وستے گھر خیریت نال پہنچ کہ پردہ دار بی بی کو رستے چ رات نہ پہونج اللہ اکبر آج تو پتہ نہیں لوگ کتنا سخت سنن دے عادی ہو گئے یہ گلہ بھٹی فقیر تے وہ ذاکر اس دور دے پڑھ دے ہیں تے لوگ اگر نہیں پڑھنے میں او کیوں دعا منگ دے ہیں جو کہیں مستور کو رستے چ رات نہ آوے او اس واسطے دعا منگ دے ہیں قسمت علی دیاں دیاں دی جنہ بارو مدینہ ادھی رات کو نائی ڈٹھا او شام ٹر گئیاں ازادارو یار مومنو امتحان نہ کیتا کرو عبادت کیتی کرو زندگی دا کوئی پتہ نہیں میں صدقے ہو پہواں مناسب ٹائم میں مسائب پڑھنے لیکن دل بھی یہ ہے کہ ہر جھولی پر ہو کے اٹھے کیونکہ میرے بھائیاں بزرگاں دی سال دی محنت ایک سال دے بعد شام تھک گئی زندان تھک گئے گلیاں تھک گئیاں جوانو جے تو سہائے کرو تو میں تو نے مزاج دی ایک سطر آدھا ظالم تھک گئے مظلوم نہ تھکے ظلم کرنا لے تھک گئے برداشت کرنا لے نہ تھکے میرا وطن ہے میں کوئی لندن نیچو نہیں آیا کھڑا تو نے مزاج جاننا پتھر مارنا لے تھک گئے پتھر جھلنا لیا نہ تھکیاں ایک سال دے بعد کوئی ایسی روایت نہیں علماء تو تصدیق کر گنا ہے کچھ لوگ ان بھی خواب پاک رسول فرمایا جو میری دھیاں آزاد کر ایسی کوئی روایت نہیں ان بھرا بچایا ایس ان شامچ خطبے بھرا دے پڑھنے سے جڑیاں گلیاں چ حسین کو لوگ نعوذ باللہ باغی سڑے میں ہیں انہاں گلیاں چ نہیں انہاں گھریں چ حسین نمازی سڑی جن لگ گیا چند بندے ہیں میری مجلس اپنے تخت دا خطرہ محسوس ہویا ہے شام دی آب و ہوا تبدیل ہوں دی ڈٹھی ہے آدھے جلدی کرو سجاد کو میرے دربار چگھنا عزیز نسے ہے بھی ہر بندے رہائی پڑھئے ذرا جملے سنی بزرگ کی میں رہائی پڑھ دے سپاہی ٹردو آئے علی دیاں دیاں دے نور محل دے سامنے کڑیاں دے مسلح تے بیمار رات بیٹھا روندہ آئی کیا بات ہے بھئی پاک سینٹ تو پرسا قبول فرماوے علی دیاں دیاں دا نور محلو ہائی جیندی چھت کوئی نائی ترلا نہیں کوئی نہیں رو سکتا دل روندہ ہے اکھ نہ روے مومن دا دل روندہ ہے میں جاندہ اس بغیر سپاہی نے آکے توڑے امام دے زنجیر ہلائن میں سوکھے پڑھن تو سا سوکھے سنن 1400 سال ہو گئے اس زنجیر ہل دے تو سا سن دے آن دے ہو تے ہر بندہ اپنے مزاج دی ہائے کر چھوڑیں دے میں غازی دے علم دے سامنے کھڑا اس زنجیر کوئی سوکھے نہ ہل دے جی میں اسا پڑھ دے ہیں بھائی جان انج نائن ہلیں دے انج زنجیر ہلیں دے آئین زخمان دے منہ کھلوے دے آئین سیدہ دے توڑی شام اچ میں قیدی ہول گیا مہاری ہول گیا سیدہ دے میرا نانا وے آلہ میں نو قیدی سڑوا میرے ڈکھے ہوئے زخم ڈکھائن میں یہ کوئی تدیر لگ دیئے چوکھا سخت پردہ کھڑا میں یہ میرا بیلٹ ہے میرا وسیب ہے میں جاننا تو سکی میں سن دے ہو سیدہ دے میرے ڈکھے زخم ڈکھائن ہوئے قیدی کر کے سڑوا
کوئی مہاری سڑیں دے، کوئی رات رومن والا سڑیں دے. ان زنجیر نہ ہلائے کرو، میرے زخمان دے منہ کھلوے لین. ہائے ہن میں جملہ پڑھنے بھائی جان. قیدی پیشی تجرنئی حاکم وقت یاد کیتا ہے. سیدہ دے میں تو دے حاکم دی رضا دے قیدی نہیں، میں اللہ دی رضا دے قیدی. ہائے سیدہ دے ٹرولیا میں سنگتی جگہ کے آسان. جڑا بندہ سارا نہیں آئے نہیں کر سکیا. سنگتی کیڑائی وطن آلے 4 سالاں دے پتر کو مٹی تو جگائے ایس. سیدہ دے باکر جاگ پیشی تے جلڑے باکرہ دے بابا دھیرا دے ٹائم کوئی پیشے آندہ وقت کوئی نہیں. سیدہ دے نروا اساں جو بے وطن قیدی ہے. بڑی روحانیت علی مجلس ہے یار، بڑی قبولیت علی مجلس. ہاتھ نہ بدو بابا، ہاتھ نہ بدو، میں نہ کرا. اللہ اکبر. سیدہ دے وارثاں لیاں دے ٹائم ہونے جڑے وارثاں لے قیدیوں میں نا بچڑا انہاں دے ٹائم ہونے نا سجو بے وارث قیدی ہیں. ہن جملہ سننے جڑے بزرگ بیٹھے ہو تسا میرے بزرگاں تو سنیا ہو سی. جڑے کڑیل جوان بیٹھے ہو پتر کو جگایا ایس کڑیاں تبوں کنجیاں نیس. کوئی کڑی تے کڑی لگی محافظہ امامت بی بی دروازے تے آئی. وہ جدن بی بی ستی ہوئی آئی تے حق کھلیے. اے بی بیاں کوئی سمدیاں ہن اے تا ساری رات حسین کو رونیاں سارا نہیں حسین کو رونیاں. کڑی تے کڑی لگی بی بی تلیاں ٹیک کے اٹھی. بی بی یاد یہ قیدی کنوے نے. اے میں او جملہ پہ پڑھ دا ای تو جڑے والے لنگ سے تیری ہائے نکل ویسی. سیدہ دے اماں دربار کیوں ویسے اماں میری پیشی. اللہ کرے میں سمجھا آگے نا. حقل مور کیا دیا قیدی 1 سال ہو گیا ہے میں شام آئیاں کئی پیشیاں آئیاں تے گزر گئیاں. قیدی کیوں جائیں پیشی ہے جتھا میں نال نہیں وجنا. نہیں سمجھا سکیا. سیدہ دے اماں میں امامہ میں جان دا میں وین دے نڑے آ گیا. شام اچ میرا قتل نہیں اماں میں جی میں وین دا پیا اوہ واپس آسا. بی بی آدھیا مسلمانہ تو دربارہ تو میرے یقین اٹھ گئے. تو جتنے تئی واپس نہ آسے میں تھیں دروازے کھڑی رہے ویسا. 1 سال جوانہ پہلی باری انج ہویا ہے. ادھی رات آئی رات رومن اللہ دربار آیا ہے. اے اشارہ کر کے آدھے سجاد کو کرسی دیو. میری سینی سے جملے تے ہر حق تے اپنا کرم کر چھوڑے. سپاہی کرسی رکھی کرسی سامنے آئی ہے چکے خون دے ود گئے. اے آدھے قیدی میں کرسی دینا تو رات رونے رات زیادہ ہوئی ہے. ٹھٹا سا بر کے سیدہ دے کرسی دینے ایو دربار آئی. ہائے میں بھولنے گیا نہ میں تھک گیا. میری پہلی پیشی آئی جدہ کئی گھنٹے گزرین میری زخمی کنالی بہن آئی. اتنی گرمی آئی 1 پیر چیندی آئی بیا رکھ دی آئی. میں کوا دی آئی سجاد جڑ چوکھی دے رہے میں تھاک بھئیا. سیدہ دے کی میں کرسیاں تے بائی تھا محمد دیاں دیاں کئی گھنٹے. واہ بھائی واہ. 5 مجلسہ چاہی دیا رہائی واسطے 5 مجلسہ چاہی دیا. ایڑا حصہ میں پڑھنا چاہنا او آہ میں سن گئے ہو. آج انہی نیڑے آ گئی ہے کربلا دے. کل بھیراؤ دا چیلم شام دیا قیدہ نبھاؤ کے بھین پیان دی. ایک بھین آئی ہے بھیرا دے چیلم واسطے. ایک بھیرا آیا ہے بھین دی قبر تے. اے 2 چیلم ہیں. پہلا چیلم میں پڑھنا ہے. دوجا تو سن چکا ہے. 3 محمل
تھکا ہویا قافلہ غریباں لا قبرستان اٹھ بیٹھے بیبیاں لتھیاں جی میں لہندیاں آئیاں قبراں تے بہندیاں گئیاں جیڑی بی بی محمل چو لتھی ہے جوانو جھولی اچ وارث دا سر آئی بہن دی جھولی بھرا دا سر ماں دی جھولی پتر دا سر آئی لاندیاں آئیاں قبر تے باندیاں گئیاں ساریاں لتھیاں ہیں محمل دے بہان دے بعد لتھیاں ہیں کوئی ایڈی سکھ دی ودی آئی اٹھ دے بہان دا انتظار ماں نہیں کیتا وطنہ لے ہوئی میں لتھی ہے جی میں عباس گھوڑے تو لتھا ہے جلدی نال دھی دی قبر دے پاسے دوڑی ہے قبر دے نالا کے سم گئی ہے قبر کو آنا لا کے آدھئے قبر تو بہرا میرے زنجیر لہ گئے کرونا ہے یار کرونا ہے زندگی دا کوئی پتہ نہیں آماں وطن پہوین دی جڑے جملے واسطے ساری محنت کر آیا لاندیاں آئیاں قبر تے باندیاں گئیاں کوئی سراندی بیٹھی ہے کوئی سجے بیٹھی ہے کوئی کھبے ساریاں لتھیاں ہیں فضل دی ماں لتھی ہے توڑے مزاج دا حکوین نہ قبر دے سجے نہ کھبے نہ سراندی اللہ گواہ ہے میں کدا ممبر تے نا پاک نہیں چاہے شبیر دی زخمی کنالی دی قبر دے پواندی بیٹھی ہے جولی چغازی دا کر سر کٹ کے میری سین دی قبر تے رکھا ہے رو کے بیٹھی آدھی حسین دی قبر تو بہرا چاچا معافی منگنا یہی بی بی آدھی اماں دور دیا دیا پیکیاں تے نراض نہیں ہوندی صدقے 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 بڑی قبولیت علی مجلس ہے جس وین دا وعدہ کیتے جو بزرگان دا وین پڑھنا ہے ہو سکتا ہے آخری ہوئے ساریاں ملین تھوڑے جائے فاصلے تے بھرا آئی جڑے بھیڑیں دے بھرا بیٹھے ہو جڑے کڑی الجمان بیٹھے ہو بی بی فرمائے قیدی جی اماں بھیڑ دی قبر تے نہیں آندہ سیدہ دے اماں بھیرا جیڑا ہی غریب ہوئے بھیڑ دے کول ہاتھ خالی بھیرا نہیں آندے میرے پاس دکھائے بزرگان واسطے دا دعائی کافی ہے جڑے دعا پہ کریں دے ہو جوانوں ہائے کر چھڑائے بی بی آدھی آ بھیڑ دی قبر تے ست قدمان کئی سائیاں کٹ کے بھیڑ دی قبر تے آیا ہے ہتھو خالی نہیں آیا پھٹی ہوئی ابار نالو دو چھوٹے چھوٹے دور بھیڑ دی قبر تے رکھنے سے قبر کو آنا لا کے رو رو کے بیٹھا دے تیڑے دور میش میں تو گھے نہیں آیا میرے دردان دی ہاتھ مارو سیدہ دے جیوے میرے نال او گزاری ہے تیڑا عابد شکر گزار بھیرا دی گل مکی بہن دی قبر ہلن لگئی ہے قبر چو آواز آیا ہے کیوں دور رکھ دے او میری قبر یوتے میں پاون نہیں رو کے بھی بیا دیئے جے مل گئی چولا اصغر دا میری قبر دا وچ سنو سے قبر تیرا درو کے قیدی امام جھن جھن کے ودا دے تو سن بہن اجڑی وطن دو میں ویدہ تیڑا ویر قیدو ہوتھیا اجری آئے اے تسلی رکھے تو میڈوہن ارائے تے پھوپیاں بھی آیا نیسے ور لہائے جڑا مل سی دکھیا
میرا مولا ہے پرسا قبول فرما. میرا مولا حقیقت دگری ہے ہر اکھچ آسو ہے. مولا انہوں دے شرعی حاجات قبول فرما. بانیان مجلس دی توفیقات اضافہ فرما. سوائے غم حسین دے دنیا دا کوئی غم نہ دکھاویں. رزق حلال عطا فرما. پریشانیاں تکلیفاں دور فرما. اس اج دی مجلس سے جنہ لوگوں نے امام حسین دی نیاز واسطے جو حسب توفیق پاک لنگر حصہ دیتا ہے مولا سارے دی توفیقات اضافہ. سارے دے گھران دی محافظت فرما. مال رزق جان عزت دی محافظت فرما. میرا اللہ جتنے امام حسین دی ازاداری ہے امام حسین دی غم میں میرا